ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا اے تو انسارے آنا من جوان دیو دعا کرو دعا کرو شاہ جی دعا کرو من جوان دیو ہون کر لو جڑی کرنی ہے نئے ہندی تے اگا آمین تے آن دے رو جو منگنا ہے سائیاں دے چھڑنا کچھ سمجھ آئی کوئی جو منگو گے سائیاں تا کر چھڑن گے مانگتے لاؤ ہون منگیندہ بھی نے اپنے تصور دی جوڑی پھیلا لو آج تصور جوڑی پھیلا لو نظرہ بند کر کے حضور سرکار دی بارگاہ چرز کرو کھا جو گھڑی چنگی ہے سیدہ زہرہ پاک دے یوم وصال دے کٹھے ہیں گھڑی چنگی ہے تے جدو بزرگاں دے اور سونو تو کرم ہو جاندہ ہوں دے انہاں دا فیض پہلے تو زیادہ ہو سری الفیض ہو جاتے تے حضور دی بارگاہ چو مانگ لو عزیزان دی وقار جنہوں روٹی چاہی دیو روٹی مانگ لو جنہوں دھی چاہی دیو دھی مانگ لو جنہوں پتر چاہی دیو پتر مانگ لو جنہوں نوکری چاہی دیو نوکری مانگ لو عزیزان دی وقار جرا بیمار ہے صحت مانگ لوے جدے کول گھر نہیں ہو گھر مانگ لوے جدے کول در نہیں ہو در مانگ لے جدے کول کوئی چیز دی کمی ہوئے طلب کرو علم دی کمی ہے تے علم مانگ لو عزیزان دی وقار جوڑی پھیلا کے منگنا تیرا کام میں خالی نہیں جائے گا ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا ایک نظری کرم دی تک دے صدقہ یک نگاہ گاہی گاہے از تو پھیلے پنجتر ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا ایک نظری یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما کالنا اننی فی بار ہم مورک خزیتی سخلنا اشکالنا ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا ایک نظری کرم دی تک دے صدقہ ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا میری خالی جولی پر دے صدقہ زہرا دا میری خالی میں نے ایک بندہ ملیا میں نے آندہ شاہ جی میں اس واری جدو گیا نا مدینے شریف تے میں اپنی دو آدیاں نو چھوٹیاں چھوٹیاں سانوں نال لے گیا
میں کہ بڑا چنگا کیتی، میرے دین میں یہ گل نہیں سی، میں کہ بڑا چنگا کیتا ہی، اچھا کیتا ہی، بیٹیاں بھی نال لے گیا۔ اسے کہ شاہ جی میں جس واسطے لے گیا ہوں تو سنو۔ میں کہ کس واسطے لے گئے ہیں؟ عرض کہتا ہے یا شاہ جی میں اس تو لے گیا کہ اللہ تعالیٰ دے رسول دی بارگاہ جاواں تے عرض کراں سونیا بندہ دیاں لے کے جن دے بوئے تے بھی ٹر جائے وہ معافیاں دے چھڑ دے، میں اپنی دیاں لے کے سونیا میرے تے کرم فرما چھڑ۔ یہ ریت دنیا دی جدو دیاں لے کے کسے دے بوئے تے ٹر جائیے وہ جٹا گناہ بھی ہوئے چھڑ دیتا ہے۔ سونیا میں تے دیاں لے کے اس تو آیا میں میرے تے مہربانی ہو جائے، اب میریاں غلطیاں معاف ہو جائے۔ عزیزاں دی وقار جدو دیاں دا وسیلہ دئیے بڑے بڑے گناہگار بھی ہون تے معافیاں مل جاندیاں نے۔ ساڈے پنجاب دے لوگاں دی ریت ہے، پنجابی لوگاں دی ریت ہے، کوئی دیاں دا وسیلہ تے دے بندے قتل چھڑ دے نے، بندے چوریاں ڈکیتیاں معافیاں دے چھڑ دینے، دھی بوئے تے آ گئی ہے، دھی دا واسطہ پیا دیندا ہے۔ عزیزاں نے دی وقار تے جدو دھی کائنات دے سب تو اعلی رسول دی ہوئے، سب عورتوں دی سردار ہوئے، وسیلہ پا کے منگیے کیویں ہو سکتا ہے کہ جھولی خالی رہ جائے؟ اپنی مرضی بیلیاں تیری جے منگ سکنا ہے تے ویڑا بڑا چنگائی کہہ لے ایک نظری کرم دی تک دے صدقہ میرے مالکہ۔ کچھ بیلیاں کو دھیاں کوئی نہیں انہوں نے دھیاں دے دے، کچھ بیلیاں کو پتر کوئی نہیں انہوں نے پتر دے دے، کچھاں کو سیت کوئی نہیں انہوں نے سیت دے دے، میرے روزگار نے تے روزگار دے دے، جڑے میرے یار تے بیلی سنگی بیمار نے انہوں نے سیت دے، جڑے پریشان نے انہوں نے پریشانیاں دور کر، جنہ کو چھت نہیں انہوں نے چھت دے دے، جنہ کو روٹی نہیں انہوں نے روٹی دے دے، دکھیاں دے دکھ دور کر دے، چنگا ویڑا تے چنگی دعا پہ کرنے آئے کی نظری کرم دی کر دے صدقہ زہرا دا ایک نظری۔ میرے اللہ میں جنہاں نال محبت کرنا انہیں جو جڑے بیمار نے انہوں نے صحت دے دے، میرے اللہ میں جنہاں نال پیار کرنا میرے مولا انہیں جنہاں کول پتر نہیں انہوں نے پتر دے دے، جنہاں کول دھی نہیں دے، جنہاں نو دیتے نہیں انہوں نے نیک بڑھا دے۔ دعا درویش دیئے ہی ہے، دعا درویش دیئے ہی ہے، ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا الہی بحقے بنی فاطمہ کے پر کول ایمان کنی خاتمہ ایک نظری کرم دی کر دے صدقہ زہرا۔ یاد کر لو تے پکا لو درویش دی گل گفت ہے درویش جدو قبر جاؤ حضور آن قدمہ تے گر کے انجی آکھیا جے، جدو حوض کوثر تے حضور پیالہ پھڑیا ہوئے قدمہ تے گر کے انجی آکھیا جے، جدو میزان تے کھڑے ہون یہی وسیلہ پایا جے، جدو پل صراط تو پار جانا ہوئے ایک وسیلہ یاد کر لے ایک نظری کرم دی کر دے صدقہ۔ سرکار عمل پہ تل دے ہونے نے حضور کول ہونے نے یقیناً میرے تے تھوڑے ہونے نے، میں تے اس ویلے بھی آکھاں گا ایک نظری کرم دی کر دے صدقہ۔ حضور اولے کوثر پہ پلانے ہونگے پیاسے جاوانگے عرض کرانگے سونے ما عرفنا کا حق معرفتی کا، سونے جنہیں تیری شان دا حق ادا نہیں ہویا، بندگی پوری نہیں
ہوئی سونے درود پورا نہیں پڑھ سکے تیرے گناہگار امتی آیا پر ایک نسخہ ساڑھے کوڑے ایک نظری کرم دی تک دے صدقہ زہرا دا ایک نظری کرم دی کر دے صدقہ زہرا دا میری خالی چولی بھری دے صدقہ زہرا جنہاں دے بچیاں جوان نے اسباب کوئی نہیں میرے مالکہ انہاں دیاں تھیاں جے نیک اسباب بنا دے ایک نظری